پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر اللہ دیاں بندیاں مسجد دے وچ جانا چاہن عورتاں نو مسجد دے وچ جان تو منع کرنا، پھر بولو منع کرنا، جے عورتاں مسجد وچ جانا چاہن تے عورتاں نو منع کرنا۔ ساڑیاں بیبیاں ویرے تنویر غصہ نہ کرے جے یار، ساڑیاں بیبیاں بن سوار کے شادی حال وچ 4 گھنٹے پہلے لے جائی دائے، ساڑیاں جوان بچیاں ہتھاں دے وچ پھول دے کے پلیٹاں دے کے کھلار دے دائے، لے تیو جنازے نکل گئے غیرتاں دے شادیاں حالاں دے اندر، سن لا تیان نال بازاراں دے اندر، جے بی بی نہیں جا سکدی تے وابیاں دی مسیتے نہیں جا سکدی۔ دیکھا جے کدی دوئے ساڑے پرا مسیتے وڑن دین کے بیبیاں نو۔ عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما آپ فرمان لگے رب دے نبی نے کیا ہے اگر جے بیبیاں مسجد دے اندر جانا چاہن پھر انہاں نو منع کرنا۔ اگوں پتر بولیا بیٹے دا نام بلال سی، آکھن لگا فَإِنَّا نَمْنَعْنَهُنَّ، میں تے روکاں گا، میں تے منع کراں گا، میں تے مسجد دے اندر نہیں جان دیواں گا۔ حضرت سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما آپ کہنے لگے فقال عبداللہ احدثک عن رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میں تینوں نبی دی حدیث سناواں تے تو آکھے میں مندا نہیں، میں دے اتے عمل نہیں کردا، وتقول ھذا تو آکھے میری مرضی، پترا تیان نال سن لا۔ قال فما کلمہ عبداللہ حتی مات، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما نے ایک حدیث تھی خاص کر پتر نے نہیں منی، ساری زندگی مرن تک بیٹے دے نال گل کیتی نہیں۔ جنہیں جڑے جان دے سن نبی دی حدیث دا تعظیم کیے، میں تو انہوں بخاری دیا 5 حدیثاں پڑھ کے سناواں تو آکھے مولوی جی میں حنفیاں، تو کیے حنفیاں، امام ابو حنیفہ دا مقلد ہے، اے محبت ہے، محبت دا نام ایدائے، مصور کھینچ وہ نقشہ جس میں اتنی صفائی ہو، ادھر فرمانے محمد ہو ادھر گردن جھکائی ہو۔ جدن حدیث آ جائے نبی پاک دی گردن چوک جانی چاہی دیئے، آمنا صدقنا مننا ہے، حدیث نو مننا ہے، حدیث نو لے کے جانا ہے۔ جی حدیث نو نہیں مننے گا قیامت دا دن ہوئے گا، تیرا گریبان ہوئے گا، میرا ہاتھ ہوئے گا۔ محبت دا اظہار کرو گے نبی پاک نال یار بولو تو صحیح، سارے کرو گے۔ محبت دا تقاضا کیے، حدیثاں تے ٹھیک نے پر میرا مسلک نہیں مندا، حدیث تے صحیح ہے، میں امام ابو حنیفہ دا مقلداں، نانا میرے ویر سارے امام، ساری کائنات ساری دنیا اکٹھی ہو جائے اللہ دی قسمیں میرے نبی امام الانبیاء دے جوتے دا بھی مقابلہ کر سکدے۔ من حسن نبی دی محبت کر پیار کر، انج محبت کر ماں سیڑتے ماں دی کی عصیت اویک سیابی دا نام حضرت سیدنا سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ 16 سالاں دا نوجوان کلمہ پڑھ لیا، اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔
بول ماں نو پتہ چلیا 6ویں نمبر تے یا 7ویں نمبر تے یا 3 نمبر تے اسلام لیان والے حضرت سیدنا سعد بن ابی وقاص ماں دا نام ہمنائے کافر آئے مشرک آئے آکھن لگی پتراں چنگا نہیوں کیتا محمد دا کلمہ پڑھ کے چنگا نہیوں کیتا جلدی دے نال دوڑ دیے دار الندوہ دے وال دوڑ دیے وے ابو جان وے ابو لہب وے عتبہ وے شیبہ وے فلانیاں فلانیاں ہمنا کی ہویا ہی کبرائی ہوئی ہیں بڑی پریشان ہے وے غضب ہو گیا میرے سعد نے محمد دا کلمہ پڑھ لیا ہے صلی اللہ علیہ وسلم وے جلدی کرو کوئی تدبیران سوچو جلدی کرو چھیتی کرو میرا سعد کلمہ چھڑ دے وے مشرکین مکہ کہن لگے سونا امنا تیان دینار تمہیں جاننی ہے جیڑا محمد دا کلمہ پڑھ لوے او دے ٹکڑے تے ہو سک دینے پر او کلمہ چھڑ سکدا پھر سارے بولو پر او کلمہ چھڑ سکدا او دیاں بوٹیاں تے ہو جان گیاں لیکن او کلمہ چھڑ سکدا ہمنا یہ چنگا نہیں ہویا پھر کوئی تدبیر سوچو جلدی کرو چھتی کرو ہمنا اے کمی شیط ہو سکدا ہے تیرا بیٹا کلمہ چھڑ دے وے چھتی کار کی کراں بھوک ہڑتال کر اس ہون مائی نے ہمنا نے اپنے سر دے وچ سوات مٹی پا لئی مکے دا چونک بیٹھ گئی بھوک ہڑتال کر دیتی آکھن لگی مر جاواں گی اونی دیر تک جدن تک تو محمد دا کلمہ نہیں چھڑدا 3 دن ہوئے پہلے دن بھی ماں نے روٹی نہ کھا دی دوسرے منڈیو بے جو کی ہو گیا کوئی سن کے جایا جے کوئی پلے تواڈے پائیے یار بیلیو حالی تانوں چول کھوانے یار بے جو سنیا کرو سانو قریب ہو کے میں دے بھی آکھاں گا کہ مار صاحب تھوڑی جی کدی ہمت کرو سارے تے ماشاءاللہ نال ہی اپنے مسجد کدی اوتھے بیان رکھیا جائے نا میرے اہل سنت ویراں دے وچ میں انشاءاللہ بڑی خوشی دے نال جا کے نبی دی شان بیان کراں گا کاش کدی انج ہو جائے تانوں اللہ توفیق دے دے وے مولوی صاحب دے دین اجازت میں انشاءاللہ نبی پاک دی شان بیان کراں ایک ادھا گھنٹہ نہیں تنویر کٹھے 3 گھنٹے میں انشاءاللہ بیان کراں گا او وے کہ یار جے ادھر نہیں جے ستنا سانو سنو تے صحیح یار سانو سنو پروگرام تو بعد 13